وفرقان الحميد. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله مولانا العظيم وبلغنا الرسول الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم کی حمد و ثنا اللہ خالق کائنات واسطے ہے، اور اس تو بعد بے ادب صاحب درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات. حضرات گرامی، آج میرا دل کر رہا ہے کہ میں تانوں اس جمعۃ المبارک دے خطبے دے اندر قرآن مجید دے 30ویں پارے دی سورت الماعون دا ترجمہ تے تھوڑے جے تفسیری نقطے توڑے سامنے رکھا، کیونکہ موجودہ حالات کے مطابق اس سورت دا ترجمہ سننا، سنانا، سمجھنا، سمجھانا ضروری ہے. اللہ رب العالمین فرماندے نے کہ اے میرے پیارے حبیب علیہ السلام، کیا تساں ویکھیا نہیں، کیا تساں غور نہیں کیتا اس گل تے، اس بندے دے حوالے نال کہ جڑا قیامت دے دن نو جھٹلاندا ہے، قیامت دے دن دی تکذیب کردا ہے کہ قیامت نہیں ہونی، یوم حساب نہیں آنا، حشر نشر نہیں ہونا. اللہ کئی باری ماں باپ غصے چاہنا ہے تو بچوں کو آخدا ہے یا کسی ایک بچے نو کہ تو کامیاب نہیں ہو سکتا. کیوں؟ اس واسطے کہ تیرے کرتوت ہے نہیں. اللہ فرما دے نے کہ حبیب علیہ السلام کیا اس بندے تے کدی غور نہیں کیتا جڑا قیامت نو ٹھٹراندا ہے، حالانکہ منہ تو نہیں آندا یار قیامت نہیں آنی. ہن آپاں کتنے بندے بیٹھے ہیں جمعے دے اندر، سارے نو پوچھ لو آکھن گے جی قیامت آنی آنی. حق سچ دینے اثر نشر دا من دیو کہ نہیں من دیو؟ بولو نا تاولا صاحب، من دیو کہ نہیں من دیو؟ مانے سارے پاکستان نو پوچھو، سارے پاکستان دے مسلماناں نو پوچھو، آکھن گے جی ماننے آ قیامت بھی آنی ہے، حشر نشر ہوئے گا، حساب کتاب ہوئے گا، نامہ اعمال پکڑایا جائے گا، کوئی جنت نو جان دے تو کوئی دوزخ نو جان دے. اللہ اکبر، اللہ اکبر. بابا جی حافظ محمد لکھوی فرما دے نے قیامت دے دن دا تذکرہ کر دیا ہے. آپ فرما دے نے اپنے شیراں دے اندر کلے بندے ہی کر کے دوزخ ویکھن گے، حساب کتاب منظر نامہ اور ناکیاں رو رو کیسن دنیا اندر تے پیج ربائک آری
من قرآن حدیث نبی دی تے کریے تابعہ واپس مول نہ جانا سخت عذاب جہنم والا تے دائم برا ٹھکانہ اسی واسطے اللہ پاک نے فرمایا میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام اے سونیا محبوبا تو ایو جا بندہ نہیں ویکھیا کیا تساں غور نہیں کیتا میرے محبوب جی ایسے بندے دے اوتے جڑا قیامت نو چٹلاندا ہے حشر نشر دی تکذیب کردا ہے نالے اللہ پاک نے تشریف فرمائی وضاحت فرمائی کہ اس بندے دیاں نشانیاں کی نے اللہ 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 فذالک الذی یدعو الیتیم اے او بدبخت ہے جڑا یتیماں نو دھکے ماردا ہے یتیماں تے ظلم کردا ہے یدعو دا مطلب عربی دے اندر وے کہ یتیماں نو زبردستی تکے مارنے تے تکے مارن تو خالی مراد یہ نہیں ہے چودھری بابر صاحب کہ انہوں پکڑ کے پاؤں بس کٹنا ہوں دا مال کھانا بھی وچ آندا ہوں تے ظلم کرنا بھی ہوں تے کیس کرنا بھی انہوں جناب اپنے حقوق تو محروم کرنا یہ سارا کچھ ہوندے وچ آندا ہے فذالک الذی یدعو الیتیم سونیا جڑا بندہ یتیماں دے نال زیادتی کردا ہے یتیماں دے نال ظلم کردا ہے گویا کہ وہ قیامت والے دن دا انکار کردا ہے او دا عمل دسدا ہے کہ او دے دین دے اندر قیامت قائم نہیں ہونی حساب کتاب نہیں ہونا حشر نشر نہیں ہونا اگر ان دے ذہن وچ یہ گلاں نہ ہون تے پھر وہ یتیماں نو تکے نہ مارے یتیماں نال ظلم نہ کرے یتیماں دا مال نہ کھاوے ولا يحض على طعام المسكين کئی باری یتیماں نال ظلم تے نہیں کردا لیکن مال و دولت ہون دے باوجود مسکیناں نو روٹی نہیں کھلاندا مسکیناں تے غریباں نال تعاون نہیں کردا او بیمار ہو جاندے نے انہوں اللہ نے طاقت دیتی ہے دوائی لے کے نہیں دیندا سردی آ جاندی ہے آپ تے مکانہ دی اندر محفوظ سونے سونے تے موٹے موٹے باہر دے ملک والے کمبل لے کے سو جاندا ہے تے غریب چگیاں دے اندر سردی نال ٹٹر کے مر رہے ہوندے نے ان دے اندر کوئی احساس نہیں ہوندا نہ آپ تامن کردا ہے نہ کسی اور نو ابھاردا ہے نہ مخیر حضرات دی توجہ دلاندا ہے کدی تسی غور کیتا ہے تسی کدی شدہ جی سوچو نا اے پانچ ازانہ جی جڑیاں ہوندیاں نے یہ کیوں ہوندیاں نے اس لئی کہ بندے نو یاد کراوے اللہ اللہ اکبر اللہ اکبر او لوگو اللہ سب تو بڑا ہے او دی آواز آ گئی ہے او دا نام آ گیا ہے او دا پیغام آ گیا ہے کہ میں سب تو بڑا ہاں تواڈے کاروباراں تو بڑا تواڈے گھر باراں تو بڑا تواڈی آل تے اولاد تو بڑا تواڈے مال تے جائیداد تو بڑا ہر شے چھوڑ دیو تے میرے گھر وچ آ جاؤ آ کے حاضری دیو عملی طور تے ثابت کرو کہ میں واقعی سب تو بڑا ہاں اللہ اکبر اللہ اکبر
اللہ اکبر اللہ اکبر یاد کروایا جاتا ہے، اسی لیے فرمایا ولا يحض على طعام المسکین، خود بھی غریباں مسکیناں نو کھانا نہیں کھلاندا، پانی نہیں پلاندا، انہاں دیاں ضرورتاں پوریاں نہیں کردا، چلو آپ تے نہیں کر سکدا تے لوگاں دی توجہ نہیں دلاندا، بلارا نہیں دیندا۔ میں سمجھنا کئی لوگ ہوندے نے آندے نے جی فلانا بندہ ویکھو نا جی ہر ویلے چندہ تے فانڈی لوگاں لئی مانگدا رہندا ہے، خدا دی قسم یہ کسی نو پتہ نہیں، اگر تیرے اندر طاقت نہیں تے تو کسے کو فنڈ لے کے کسے غریب دی ضرورت پوری کرنا ہے تے اونا ثواب تینوں میں ملنا ہے جنہ اس خرچ کرنے والے نو ملنا ہے۔ یہ کوئی معمولی کام نہیں ہے گا، اللہ دے راہ تے خرچ کرنا، غریباں دا خیال رکھنا، مسکیناں دا خیال رکھنا۔ اللہ اسی صورت دے وچ اگلا جڑا پہلو ہے نا وہ اللہ دے حقوق دے والے نال۔ تاولا صاحب کمال دیکھو جی، چودھری بابر صاحب شروع وچ اللہ بندیاں دے حق دا ذکر کردا ہے، غریباں دا، مسکیناں دا، یتیماں دا، انہاں دی ضروریات۔ اور دسو اتنے کی ہے گا دنیا دا، مانو دسو نا کی غریب مسکین جے انہاں کول کپڑے نہیں انہاں نو کپڑے لے کے دینا، بیمار نے دوائی دے انتظام نہیں دوائی لے کے دینا، جے سر چھپان لئی جگہ نہیں تو انہاں نو گھر بنا کے دینا یا جگہ لے کے دینا، اپنا گھر اپنی چھت، کھانے پینے دا انتظام نہیں کھانے پینے دا انتظام کر دینا، کسی پریشانی دے اندر الجھان دی پریشانی دور کر دینا۔ حقوق العباد دا پہلے ذکر کیتا تو اس تو بعد فرمایا فویل للمصلین، پہلے اپنے بندیاں دا حق ذکر کیتا۔ او لوگو جڑا بندہ دوسرے لفظاں تے میں سادہ ترجمہ تے تفسیر ایک نقطے چ بیان کر دیاں، ایک لفظ سے بیان کر دیاں، اے صورت معون دا پہلا حصہ دسدا ہے جڑا بندہ اللہ دے بندیاں دے حق پورے نہیں کرتا، حقوق العباد دی پامالی کردا ہے، گویا کہ وہ بندہ قیامت نو چٹھلاندا ہے، روزے حشر دی تکذیب کردا ہے۔ اس بعد اپنے اللہ پاک نے حقوق دا بیان کیتا، اپنے حقوق وچوں سب تو بڑا حق بیان کیتا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون۔ فرمایا او لوگ جڑے نماز تے پڑھ دے نے، دوسرے لفظاں وچ وہ اللہ دے راہ تے دیندے تاں ہیں، نمازاں تے پڑھدے ہیں، روزے تاں رکھدے ہیں، حج تے ادا کرن جاندے ہیں، عمرے بھی ادا کردے نے، یعنی اللہ دے حقوق بھی پورے کردے نے، اللہ دے بندیاں دے بھی حقوق پورے کردے نے، پر اللہ واسطے نہیں، اپنی شان و شوکت واسطے، اپنی عزت ودان واسطے ریاکاری کردے ہویاں اے سارا کچھ کردے نے۔ اللہ فرماندا ہے جتنا مرضی خرچ کر لو، جتنی مرضی نیکی کر لو، نمازاں بھی پڑھ لو، غریباں یتیماں دا بھی خیال رکھ لو، اگر میرے واسطے نہیں تے فرمایا 0/0 ہے۔ سمجھ آئی؟ اللہ کہندا ہے بندیاں دے بھی حقوق پورے کرو، غریباں یتیماں دا بھی خیال رکھو، مسکیناں دا بھی خیال رکھو، انہاں دی ضرورتاں پوریاں کرو، مائی باپ دا احترام کرو، بہن بھراواں دا احترام کرو، ہمسایاں دا احترام کرو۔ اللہ فرماتا ہے میری بھی عبادت کرو، میری توحید اختیار کرو، میرے نبی دی سنت تے عمل کرو صلی اللہ علیہ وسلم، اور نمازیں پڑھو، روزے رکھو، لیکن دکھاوا
نہ شرک اکبر کرو تے نہ شرک اصغر. ذرا تھوڑا جی آواز آنی چاہیے. نہ شرک اکبر کرو تے نہ شرک اصغر کرو. اے لب الباب ہے. اور کمال ہے بھی اللہ پہلے بھی اپنی مخلوق دے حقوق دا ذکر کیتا تے سورت ختم کرن لگیا بھی آیا تے درمیان چاہب دے حقوق دا ذکر کیتا. اللہ آخر دے فرماندے نے وَيَمْنَعُونَ الْمَاعُونَ. او لوگ بھی سمجھو قیامت دے منکر نے, آخرت دے منکر نے, حشر نشر دے منکر نے, میری قیامت نو چٹلا دینے. فرمایا جڑے لوگ نکیاں نکیاں لوگاں دیاں ضرورتاں پوریاں نہیں کر دے. محدثین نے لکھا ہے, مفسرین نے لکھا ہے کہ ان دے وچ اگر تواڈے کولوں کوئی آنڈی منگنا آندا, ڈوئی برتن, اون تے کام ہی ختم ہو گئے. پہلے زمانے وچ کوئی مہمان آ جانے, لوگ گھراں چوں دیچکیاں منگدے ہیں, چیزاں منگدے ہیں ایک دوسرے کولوں جناب. تے شادیاں بھی تانوں پتہ ایویں ہوندیاں, منجیاں کٹھیاں کرتے رہے. میں بھی یہ زمانہ ویکھیا, بسترے, چادراں, منجیاں, برتن اس طرح ہوندا سی کہ نہیں ہوندا سی. ہون تے پئی شاید دیندے نہیں, پر اتنے میں یہ بھی پہلو بیان کراں کہ دوجے پاسے بھی بڑی خرابی ہو گئی ہے. وہ لے جاندے نے تے واپس ہی نہیں کرتے. میں دبئی ایئرپورٹ تے سہک دے تے مینوں بندہ ملیا, چارجر میرے کو بڑا مہنگا سی موبائل دا, تے مینوں کہندا جی میری والدہ فوت ہو گئی نے. میں یقین کروں تے لیے اتنے دعا بھی کیتی. میں کہ یار ہاتھ چک تیری والدہ لئی دعا شوا کر گئی. تے میں جناب نا دعا شوا کیتی تے مینوں آندا چارجر دیو مینوں چاہیدا ہے. تے میں کہ یار چارجر میرا بڑا مہنگا ہے تے میرے موبائل نوں لگدا بھی ہوئے تے چلو کہنا نہیں میں دے دینا تھوڑی دیر تک. ہن باقی تے اللہ جان دینا جی وہ بھول گیا یا جو کچھ ہوا, پر میرا چارجر لے گیا واپس مینوں نہیں دیتا. میں کنی دیر ایئرپورٹ تے لبدا بھی رہا. تو ہے دوسرا پہلو بھی, قرض حسنہ دینا بہت بڑی فضیلت ہے. خدا دی قسم اللہ نے آکھیا جڑا کسے غریب نو قرض دیندا نا او مینوں دیندا ہے. دراصل وہ قرض مینوں دیندا ہے, لیکن قرض لے کے اگوں پھر بندہ واپس ہی نہ کرے تو دسو نا پھر کی حالات خراب ہونے. بلکہ ساڈا تو یہ حال ہو گیا مسلمانوں کا آپس کے اندر. ڈاکٹر کی نام نے ڈاکٹر صاحب جڑے آئے نے, ڈاکٹر ذاکر نائک صاحب, وہ خدا دی قسمیں 12 لاکھ 13 لاکھ بندے مسلمان کیتے نے. تاؤلہ صاحب کنے تو سب کو مسلمان کیتا ہے ذکر صحیح دسو. نہیں نہ کیتا, میرے کو پوچھو نہیں کیتا. اے پاکستان کی گل کرنے, باہر چلو کسی جگہ شاید الحمدللہ اسی بھی کیتے ہو, شاید کی یقین نہیں کر, مسلمان کوئی نہیں کیتا. اب پاکستان دے وچ ویلو اے جڑے دارا مسیح تے تارا مسیح تے چیدہ مسیح تے میدہ مسیح, اے بھائی اندر پہلے تلخات ہوندے نے تے ایتھے مسلمان اسرائے عالمگیر دے اندر مسلمان کیتے نے. بھائی یہ نہیں ڈائریکٹ گل کرنی ہے 2 لاکھ 3 لاکھ دے مجمع دے اندر تے پھر بندہ ہندوؤں دا پنڈت, عیسائیاں دا پریسٹ, بڑا پریچر کیوں جی تواڈے نال ڈسکس کرے سریام اسلام دے تے اعتراض کرے تے پھر تسی اونوں مطمئن کرو. پنجابی چ کہندے پھر اونتے تسی جناب چھوٹے لاؤ تے موچھے پاؤ تے پھر وہ مسلمان ہوئے. میں نے دسو پوری دنیا تے بابر صاحب تسی دسو جی چدا جی آج تک تسی تے جی خیر الحمدللہ پڑھے لکھے دنیا بھری, میں دسو آج تک کوئی بندہ ہے گا دنیا تے جڑا کفر دی اکھ وچ اکھ پا کے سامنے آمنے گل کرے؟ صرف ایک بندہ ہے. تے پاکستان سے آیا آدھے جی پابندی لا دو ان دے اوتے, اللہ پابندی لا دو جی. کیوں جی؟ وہ جی پینٹ شرٹ پاندا جی تاں واسطے. کیوں جی؟ وہ اس واسطے جی وہ کسی نو گل نہیں کرن دیندا جی, چپ کرا دیندا. اے پہلے میرے نال مناظرہ کرو. وہ فرمان صاحب جڑے بندے نے ساری زندگی کافراں نال ہی مناظرہ کیتا ہوئے, عیسائیاں نال, یہودیاں نال,
ہندوؤں نال مناظرہ کیتا ہوئے، مسلمان نال مناظرہ ہی نہ کیتا ہوئے، نہ مسلمانوں نو مناظرے دا چیلنج دیتا ہوئے، نہ چیلنج قبول کیتا ہوئے، میں دسو تک بنتا ہے کہ جی ایک مسلمان اٹھے تو انہوں آکھے جی میرے نال مناظرہ کر، جس بندے نے ساری عمر مسلمانوں نال مناظرہ کیتا ہی نہیں۔ تو پھر میں کالم لکھیا، میں کہا یار گل سنو، ڈاکٹر ذاکر نائک کہتا ہے میں مسلمانوں نال مناظرہ، ذرا بولو میں مسلمانوں نال مناظرہ کردا نہیں کردا، میں مسلمان نو مسلمان سمجھنا، میں نہیں کردا پاویں وہ شیعہ ہوئے، پاویں وہ جناب دیوبندی ہوئے، پاویں بریلوی ہوئے، پاویں وہ سنی ہوئے، پاویں اہل حدیث ہوئے، شافعی، حنبلی، حنفی، مالکی، جعفری، میں مسلمانوں نال مناظرہ کردا، میں کہا پھر انج کرو حضرت رانو، میں کالم دے ذریعے کیا میں حضرت جی تسی پھر انہیں میں کرو یا تا پھر کافراں والوں مناظرہ کرو انہاں نال، تسی یہودیاں منو، عیسائیاں منو، ہندوؤں منو، قادیانیاں منو، انہاں دی طرفوں کرو نہ آکھو جی میں قادیانیاں دی طرفوں یا یہودیاں یا عیسائیاں دی طرفوں یا ہندوؤں دی طرفوں میں مناظرہ کرنا چاہنا، ڈاکٹر صاحب پھر تاں دے میں کر لے ساں تے اسی بھی کروا دیں دے جی کوشش کراں دے تے یا کو جی میں قادیانیاں یا یہودیاں یا عیسائیاں یا ہندوؤں دی وکالت کرنی ہے، میں انہوں نے دفاع کرنا ہے، تے پھر ڈاکٹر صاحب چلو انہوں نے بندہ کہنا ہے جی کرو انہوں نے مناظرہ، تے جی مسلمان آ کے یار سیوا ہی نہیں، زیب ہی نہیں دے، ڈاکٹر صاحب کا سیوا نہیں سانو زیب ہی نہیں دینا، جنہیں لکھاں مسلمان کیتے ہو من ایک مسلمان اٹھ کے انہوں آکے جی میں توڑے نہ مناظرہ کرنا، انہا للہ و انہا الیہ راجعون، یہ ساڑھی بے وقوفی ہے یار، لیکن قرآن کہندا ہے نہیں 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 اللہ نو راضی کرنا ہے، تسی بندیاں نو راضی، ڈاکٹر صاحب فرماتے ہیں میں سمجھنا کہ اللہ نو راضی کرنا ہے تے کافراں نو مسلمان کر کے راضی کرنا ہے تے امت نو کٹھیاں کرنا ہے، اللہ اکبر اللہ اکبر۔ میں ایک جملہ آخر تے تانوں سناواں تاکہ سانو پتہ لگے کہ یار انہاں غریباں یتیماں مسکیناں بیواؤں بے وگان نادار مساکین انہاں دے بھی حقوق پورے کرنے نے، اپنی آل اولاد دے بھی کرنے نے، اور دین اسلام دے حوالے نال اللہ رب العالمین دے بھی حقوق پورے کرنے نے۔ اور ایک گل میں تانوں دساں جڑی اکثر مولوی نہیں دسدے، یہ جنہ کچھ بھی کرنا ہے نا تساں جی کلمے تو بعد کلمہ پڑھن تو بعد جنہ کچھ بھی تساں کرنا ہے نا، اے بھائی جی جنی تواڈے اندر طاقت تے اپنی ٹل ہاں جی وہ ضرور لانی، دل نال تے ٹل نال، دوسرے لفظ دل لا کے تے ٹل لا کے جتنی تانوں اللہ نے توفیق عطا فرمائی ہے اللہ دے بندے دے بھی حقوق پورے کرو اور اللہ پاک دی ذات دے بھی حقوق پورے کرو، مگر نہ اسی انہاں بندیاں تو شمار ہوواں گے کہ جڑے بندے جناب علی او مطلب جس طرح قرآن نے دسیا اس صورت مبارکہ دے اندر الماعون دے اندر، مگر نہ نعوذ باللہ اسی تسی انہاں لوگاں تے شامل ہو جاواں گے جڑے قیامت نو چٹلاندے نے تکذیب کردے نے۔ تو میں دسنا چاہنا سا ساڈے نبی کریم صلی اللہ علیہ وسلم تعالیٰ نے کس طرح بنا کے بھیجا ہے، دو جملے سنو اللہ اکبر، تازی ناز شریف لکھی ہے ہاں جی فرمان جڑا ہے بڑا خوش ہو کے سندا ہے ناز شریف، تو میں پوری نہیں جی دو جملے ہی سناواں گا، اللہ اکبر، تاکہ نہ میرا حصہ پہ جائے کہ ساڈے نبی کیسی سرکار سن سبحان اللہ العظیم، انہاں دی شان کتنی سی، انہاں دی عظمت کتنی سی، انہاں دی فضیلت کتنی سی، اور اسی جڑے آپس دے وچ لیندے کھڑدے تے لڑدے تے مردے رہنے پے ہیں یار، یہ ساڈے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گلاں نہیں سنا۔ فرمان آپ صلی اللہ علیہ وسلم دے بارے وچ لکھنا ہے جناب لکھا ہے مصطفیٰ کا فی تمہیں نیندر آ رہی ہے ذرا زور نال پڑھو جاگ جاؤ گے، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ
پلیز ذرا اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم. توجہ. مصطفیٰ کافی ہے راہبری کے لیے، مصطفیٰ کافی ہے راہبری کے لیے. طاعت ہے واجب امتی کے لیے، مصطفیٰ کافی ہے راہبری کے لیے. کوئی بند بڑا گار مگر توجہ طلب بند. تم اماموں کا نام لیتے ہو، تم اماموں کا نام لیتے ہو. نبی ترستے تھے آوری کے لیے، مصطفیٰ کافی ہے راہبری کے لیے، مصطفیٰ کافی ہے راہبری کے لیے. طاعت ہے واجب ہر امتی کے لیے، مصطفیٰ کافی ہے راہبری کے لیے. صلی اللہ علیہ وآلہ وسلم.